تبي تفريد دكار ومن مطعم تبي تشوڑا تان تيني بلوية تان تكك فوق من دك درد در ميمان تيني ولكن
احساس والعلان لے گئے دیں جو کچھ سنوا احساس لے گئے نہیں مخلص نال مخاطب تھی آنکھن علوا احساس لے گئے احساس سن اش کر کیوں سنوائے دم دیوان جذبات تلا تم وچوں دی ہر اک گل کجلدی گئی سکو چلت جواب نہ جڑدے ہن تے ہر سوال کجلدی گئی چلتی چلتی چون طرفوں ساڈے وقت وصال گزلتی گئی توں اس تر چلتی رل گئے گئے ساڈے وقت اقبال گزلتی گئی ساڈے وقت اقبال گزلتی گئی دیا تا اکثر کیوں میں تو پریشان کرے دن روکیا کر بڑے شکل موجنی ناوے دی گھر تان کرے دن روکیا کر ہرے روز ملن دی سکتے وچ بھی مال کرے دن روکیا کر ہر پل وچ راہب مرتا میں غسطان ڈکے دن روکیا کر غسطان ڈکے دن روکیا کر ساڈے نال وٹر بدنام دسے سکو لوک خراب خراب آدل ساڈے نال سنگت کردے دی اکو یار عذاب عذاب آدل اساں پی توں اپنے ہن جو پوج کلوک شراب شراب آدل میں دے موسن دنیا کل دیئے دے کلوک جناب جناب آدل دے کلوک جناب جناب آدل صحیح معاف کرے مجبور اگر نسا پیار نبھانا سگے تکو کتنا پیار کرے دے گئے بھی یار نسا سگے
حق زندگی ساڈی نہیں پر متے پانا سجے لکھ پر پن موسم نال رلا تم تے دعا نا سجے کہوں تے دعا نا سجے کہوں تے دعا نا سجے.